اللہ کر منظور دعائی اللہ کر منظور دعائی سن عرب پاک لے جائی اللہ کر منظور دعائی سن عرب پاک لے جائی سانو عرب پاک لے جائی سانو عرب پاک لے جائی اللہ نظر کرم فرماوی سن عرب پاک لے جاوی سونا کعبۃ مسجد نبوی سونا کعبۃ مسجد نبوی سانو ہر ہر سال بکھاوی سونا کعبۃ مسجد نبوی سانو ہر ہر سال بکھاوی اللہ اللہ نظر کرم فرماوی سن عرب پاک لے جاوی کئی جگاوی چدہائی کئی جگاوی چدہائی نہیں شہر نبی دے اکائی میرے محترم بھائیوں بزرگوں دوستوں نوجوانوں پوکھند مقام تے چودھری بابا رحم علی خان دے ختم سالانہ دے ان والے ذرا سنتے صحیح نا میں کہ لاہور شہر بڑا سونا ہے پر میرے نبی دے شہر ورگا کوئی نہیں ملتان شہر بھی بڑا سونا ہوئے گا میرے نبی دے شہر ورگا سونا کوئی نہیں میں کہ سامن پاک بھی بڑا سونا ہے پر میرے نبی دے شہر ورگا کوئی نہیں تو پھر میں نو یا کھن دے ہونا کئی جگاوی چدہائی نہیں شہر نبی دے اکائی جتھے پہلی وہی سی آئی جتھے پہلی وہی سی آئی سانو اکھی غار بکھائی جتھے پہلی وہی سی آئی سانو اکھی غار بکھائی اللہ نظر کرم فرمائی سانو عرب پاک لے جاوی جو پتھر خلیل لائے تے اسماعیل بنائے جو پتھر خلیل نبائے تے اسماعیل بنائے اسماعیل بنائے جیڑے اسماعیل بنائے وہ جیڑے اسماعیل بنائے وہ جتھے حاجر چکر لائے وہ جتھے حاجر چکر لائے وہ سانو صحتاں نال پھرائی جتھے حاجر چکر لائے وہ سانو صحتاں نال پھرائی اللہ نظر کرم فرمائی سانو سانو عرب پاک لے جاوی نگاہ جرے اسود آوے ساڈ ٹھنڈ کلے تے پاوے نگاہ جرے اسود آوے وہ سانو ٹھنڈ کلے تے پاوے سانو ٹھنڈ کلے تے پاوے سانو ٹھنڈ کلے تے پاوے ہر روگ ختم ہو جاوے ہر روگ ختم ہو جاوے وہ سانو زم زم راج پلائے ہر روگ ختم ہو جاوے وہ سانو زم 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 وہ سانو زم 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 او زم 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 سانو زم زم راج پلائی او سانو زم زم راج پلائی سانو عرب پاک لے جائی اللہ نظر کرم فرمائی سانو عرب پاک لے جاوی حضرت گرامی پلا ہر بندہ انسان
سجے منڈے تے بھی ایک فرشتہ مقرر کیتا ہے کھبے منڈے تے اللہ دی ذات نے ایک فرشتہ مقرر کیتا جے ذرا توجہ دے نال میری گل سنیا جے مسند اسٹیج میری عظیم شخصیت محترم المقام حضرت علامہ مولانا مفتی یونس چشتی صاحب سیدھا مجدہ تشریف فرمانے میری اسٹیج دی زینت علامہ صابر صاحب تشریف فرمانے حافظ صاحب تشریف فرمانے بڑی ذمہ داری دے نال میں اپنی حاضری مسکین بن کے خالق کائنات دی برکات دے اندر پیش کر کے اپنے واسطے تے تواڈے واسطے مرن والے واسطے نیت لے کے آیا ہوں میرا بولنا تواڈا سننا نجات دو تے بخشش دا ذریعہ بن جاوے میں پیا آکھنا ہر انسان دے مونڈیاں دے اوتے دو فرشتے مقرر کیتے گئے نے ایک فرشتہ نیکیاں لکھدا ہے تے دوجا فرشتہ برائیاں لکھدا ہے بندہ خدا جدوں برائیاں کردا ہے تے برائیاں لکھن والا فرشتہ برائی یعنی گناہ لکھنا شروع کر دیندا ہے اے نیکی والا فرشتہ بالکل چپ کر کے بیٹھ جاندا ہے حکم آ جاندا ہے نیکیاں لکھن والے تو حرکت کرنی کوئی نہیں تو نیکی لکھنی کوئی نہیں بلکہ تیری ڈپٹی دا سٹاپ اے گناہ کرن والے دا گناہ کھپے مونڈے والا فرشتہ پیا لکھدا ہے پتہ اے چل گیا بندہ برائی کردا ہے تے کھبے مونڈے والا برائی لکھنا شروع کر دیندا ہے نیکی لکھن والا خاموش ہو کے بیٹھ جاندا ہے لیکن حضرات گرامی جو بندہ نیکی کردا ہے تے نیکی لکھن والا فرشتہ نیکیاں لکھنا شروع کر دیندا جے تے برائیاں لکھن والا فرشتہ رک جاندا ہے ڈپٹی بھی رک جاندی ہے میں سوال کرنا تواڈے توسل دے نال علامہ صاحب دے مسند اسٹیج علماء دی وسعت دے نال دعا کر دیو یا رب دی بارگاہ اے سوال کرنا اللہ سونے آنکھوں نا سبحان اللہ یار قسم توڑ دیو آنکھوں نا سبحان اللہ میں کیا اللہ وے سونے محبوبہ میں تواڈا فرمان بھی انہاں لوکاں دے دامن وچ رکھنا چاہنا انہاں لوکاں نوں میں آکھیں آکھو سبحان اللہ انہاں نوں آکھیں آکھو نا سبحان اللہ اے گنبد خضرا دے مالک نبی جی انہاں سبحان اللہ آکھن والیاں نوں میرے رب نے دینا کی انہاں نوں ملنا کی فرمایا جڑا جس مقام تے بیٹھ کے محفل سجا کے یا کلیاں بیٹھ کے رب دی پاکی بیان کرے گا آکھے گا اللہ تو پاک کہ رب سونا انہوں سبحان اللہ آکھن والے نو اپنی رحمت دینا گناہاں تو پاک صاف کر چھڈے گا میں کیا یارو نبی دے غلاموں اگر سبحان اللہ میں تے تسی آکھیے تے گناہاں تو پاک ہو جاواں گے تے جس بابا رحم علی صاحب دے سال ثواب واسطے ایک سال گزر گیا ہے چودھری افغان صاحب تے عابد صاحب نے اپنے بابا جی دی قبر دے اوتے پورا سال بلا ناگا حفاظ کرام نو بٹھا کے جدوں دا پردہ کیتا ہے اج تک انہاں نے دن رات اپنے ابا حضور دی اپنے بابا جان دی قبر تے حفاظ کرام بٹھا کے رب دے قرآن دی تلاوت کروائی ہے دن چڑھدا سی انہاں دی ابا حضور دی قبر تے قرآن دیاں آوازاں آوندیاں سی تے جدوں رات آ جاندی سی سورج ڈوب جاندا سی انہاں حافظ قرآن حفاظ کرام نے اور رات بھی انہاں دے بابا جی دی قبر تے قرآن دی تلاوت نال آغاز کیتا ہے میں کیا چودھری صاحب تانوں مبارکاں نے نہیں مینوں اے بھی آکھن دیو بابا رحم علی صاحب تانوں مبارکاں نے کنیاں مقدرہ والی روح کنیاں نصیباں والی روح ایک سال منہ دے نال آکھنا آسان ہے لیکن میں حفاظ کرام صاحب دے نال دے ساتھی انہاں نوں بھی مبارکباد پیش کرنا وا بڑی جرأت والی بات ہمت والی بات
1 سال گزر گیا انہاں دیاں بلا ناگا راتاں بھی گزریاں نے دن بھی گزرے نے دنیا داری تے نہیں بلکہ رب دے ذکر تے نال گزریاں نے محسوس نہ کرو کہ کڑی کڑی آدھے نے سبحان اللہ وہ میں کہا چلے اسی دنیا دے معاملات نو چھڑ کے رب دے ذکر دے بیڑے وچ آ گئے ہیں تے اگر خالی جھولیاں لے کے آئے تو کم از کم رب تے خدا بندے نال مالا مال ہو کے تے جانا چاہیے حضرات گرامی اور روحاں بڑیاں نصیباں والیاں ہوندیاں نے جڑے دنیا تو ٹر جاندے نے تے زندہ انہاں نو یاداں کر کے یاداں منا کے سالے ثواب کردے نے میں کیا عقل دیانے تینوں تیریاں روحاں مبارک نے تینوں تیرا عقیدہ مبارک ہے لیکن سانو اپنے مقدر تے ناز سانو اپنے سچے تے سچے عقیدے تے مان ساڈے جڑے دنیا تو ٹر گئے نے او مر کے مٹی نہیں ہوئے بلکہ جدوں انہاں نو یاد کیتا جاندا ہے انہاں دیاں روحاں ایسالے ثواب دے تحفے لے کے تے رب دی برگاہ دے اندر خوشیاں مناندیاں کرامن کاتبین اے جناب والا فرشتہ نیکیاں لکھن والا خاموش ہے برائیاں لکھن والا برائیاں پیا لکھدا ہے جدوں جناب والا نیکی لکھن والا نیکیاں لکھدا ہے تے برائیاں لکھن والا فرشتہ خاموش ہے اللہ سونیا تیری بارگاہ دے اندر سوال کرنے کوئی انجدا بھی پھیلا ہوندا اللہ سونیا کوئی انجدا بھی ٹائم ہوندا جدوں یہ نیکیاں لکھن والا فرشتہ بھی حرکت کردا ہوے برائیاں لکھن والا فرشتہ بھی حرکت دے اندر ہوندا ہوے یعنی نیکیاں لکھن والے دی قلم بھی چلدی ہوے تے برائیاں لکھن والے دی بھی قلم پیچھے ٹردی ہوے نا جواب آیا ایک میرا جانی نبی ہے امام الانبیاء نبیاں دا سردار نبی ہے وہ دعا دے چہرے دے مالک نبی دی شان ہے وہ دعا دے چہرے والے نبی دی شان ہے علم نشرہ دے سینے والے نبی دی شان ہے ید اللہ دے گورے ہتھاں دے مالک نبی دی شان ہے فرمایا جدوں میرے کملی والے دی ذات دے درود و سلام پڑھیا جاندا ہے تے اے دوویں فرشتے حرکت دے اندر آ جاندے نے مولا کی کردے نے فرمایا نیکیاں لکھن والا نیکیاں لکھدا جاندا ہے تے برائیاں لکھن والا برائیاں مٹانا شروع کر دیندا ایک واحد ذات ہے جدا نام محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک آمنہ دلال ہے فرمایا جب اولی ذات درود و سلام پڑھیا جائے کہ دوویں فرشتے حرکت دے اندر آ جاندے نے نیکیاں والا نیکیاں لکھنا شروع کر دیندا ہے تے برائیاں لکھن والا برائیاں لکھدا نہیں بلکہ برائیاں مٹانا شروع کر دیندا ہے تے اللہ پاک درجات نو اپنے فضل تے اپنے کرم دے نال درجات نو بلندیاں فرما چھڑتا ہے حضرات گرامی رب دا قرآن پڑھیا ہے وقت اجازت نہیں دے رہا میرے تو سینئر علماء تشریف فرمانے رب دے قرآن دے وچ دو آیتاں پڑھیاں نے ایک آیت پڑھی ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا سبحان اللہ پھر آنکھوں نے سبحان اللہ اس واسطے کہ سبحان اللہ آقا کے خدا دی قسمیں دل پاک صاف تے طیب طاہر ہو جاندے ہیں خالق کائنات نے فرمایا جدوں میرا قرآن سن لوانا میریاں آیتاں تواڈے تک پہنچ جان تے انہاں تے غور کریا کرو رب دا قرآن جڑی میں آیت پڑھی او دے ول جانا چاہنا وا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا او لوگ عبادت میں رب کائنات دی کرنی ہے عبادت رب دی کرنی ہے سجدہ رب کائنات نو کرنا جے کہ جدو میری عبادت ہو جائے میرا ذکر ہو جائے میری پرگاہ
مکمل ہو جائے تے فرمایا میں تانوں دو ہستیاں دتیاں نے دو عظیم شخصیات تانوں دتیاں نے ایک دا نام اما جان رکھیا ہے تے دوجے دا نام ابا جان رکھیا یہ دو ہستیاں ماں باپ کی صورت کے اندر انہاں دے نال حسن سلوک کرنا ہے انہاں دی خدمت کر کے اللہ دی رضا حاصل کرنی ہے میں کیا رب سونیا ادھر تیری عبادت کیتی ہے ادھر ماں باپ دا حسن سلوک کر کے تیری رضا حاصل کیتی ہے فرمایا میرے کملی والے دے دروازے دی ذرا دستک دے کے دیکھو تے صحیح نا میرا نبی پیابتانوں میرا پیغام دیندا ہے اللہ دے نبی دی بارگاہ دے اندر حاضری پیش کیتی ہے تے سونے تے لجپال غیب دان صدیاں گزر جان والیاں صدیاں دیاں خبراں رکھن والے غیب دان نبی نے فرمایا راضی اللہ فی رضی الوالدی وسخط الرب فی سخط الوالدی اگر چاہتے ہیں کہ رب راضی ہو جائے تو ماں باپ نو راضی کر لو اگر چاہتے ہیں رب ناراض ہو جائے تو اور عمل بشک نہ کرو ماں باپ دا جڑا نافرمان ہوئے نا ماں باپ دا جڑا گستاخ ہوئے اور ماں باپ کی عزت نہ کرن والا ہوئے انہوں اور پھر گناہ دی کیڑی ضرورت ہے رب نے فیصلہ کر دیتا ہے کہ اگر میں نو راضی کرنا چاہتے ہو تو اپنے ماں پہ نو راضی کر لو تو ماں باپ راضی ہو جان کے رب دی رضا نصیب ہو جائے گی دوسری آیت دا ترجمہ پڑھ کے میں چند مختصر دیاں گلاں اپنے وقت دے اندر اختتام پذیر کرنا چاہنا میں اللہ قرآن میں پڑھیا محرم الحرام دا مہینہ ہے میں نبی دی آل دی خیرات لے کے اپنے دل نو نور مصطفیٰ دے نال منور کرنا چاہنا وا نبی دی اہل بیت برکت واسطے ذکر ایڈ کر کے اپنے مقدر دے اوتے ناز کرنا چاہنا وا اپنے مقدر دا ستارہ چمکانا چاہنا وا کیونکہ اہل بیت دا مقام انج دا مقام ہے فرمایا جڑا میرے نبی دی آل نال پیار کرے میرے نبی دی آل دا ذکر کرے گا ایک گیت گان والا اہل بیت دا جدو بندہ مرے گا تے مرن والا دنیا دی موت نہیں بلکہ جدو اہل بیت نبی دی آل دے نال محبت کرنے والا مر جائے گا دنیا والیاں دی نظر دے اندر موئے آئے لیکن لوگوں جدو مرن والا محبت اہل بیت دے اندر فوت دے ہوندا ہے کہ وہ عام موت نہیں بلکہ مومن دی موت مردا ہے دوسری روایت جدو مرن والا مردا ہے تے شہادت دی موت مردا ہے اللہ نے حکم دیتا ہے اللہ نے حکم دیتا ہے سونیا انہاں غلاماں نو دس دیو انہاں اپنے غلاماں کلمہ پڑھن والے نو دس دیو نا تانوں جان ملی ہے تے میں نبی دے صدقے ملی ہے اللہ اکبر زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد اے جان ملی ہے تے نبی دے صدقے ملی ہے تانوں مال ملیا ہے نبی دے صدقے ملیا ہے او جہان والے او تانوں عرفان ملیا ہے تے نبی دے صدقے ملیا ہے قرآن ملیا ہے نبی دے صدقے ملیا ہے بلکہ میں نو کہن دیو نا تانوں رب رحمان ملیا ہے تے نبی دے صدقے ملیا ہے اے رب بھی ملیا ہے تے نبی دے صدقے ملیا ہے لیکن کملی والے نے فرمایا میرے غلاموں میں تواڈے کولوں کوئی شے منگدا کائی نہیں کسے شے دی ڈیمانڈ نہیں کردا کوئی عوض کوئی بدلہ نہیں تواڈے کول منگنا چاہندا یا رسول اللہ یا حبیب اللہ اے رب دا قرآن سنایا ہے دسو تے صحیح نہ تانوں دینا کی ہے فرمایا کملی والے نے اے جہان ملیا ہے اے شرق غرب شمال و جنوب ملے نے اے زمینات اسمان ملیاں نے نبی دے صدقے ملیاں نے لیکن اے دا بدلہ نہیں لینا چاہتا اکو شاید تواڈے کول منگنا وا میری قرابت دے نال میری اہل بیت نال تساں پیار کرنا فرمایا
کہ ہر چیز نبی دے صدقے ملی ہے. میں بالکل اپنے آخری لمحات جا رہا ہوں. ہر چیز تانوں نبی دے صدقے ملی ہے. فرمایا اس دے عوض میں یہ بدلے تہاڈے کول کوئی شے نہیں منگدا. ایک شے ضرور منگاں گا, میری قرابت نال, میری اہل بیت نال تساں پیار کرنا. تے کون ہے اہل بیت؟ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ روایت کرتی ہیں کہ حضور علیہ السلام تشریف فرمانے آپ نے کمبل مبارک منگوایا, طلب کیتا. حضور دی بارگاہ کمبل مبارک پیش کیتا گیا. حضور علیہ السلام نے کمبل مبارک کھولیا, شیر خدا علی المرتضی کرم اللہ وجہ الکریم نے بلایا تے کمبل دے تھلے کر دیا. آکو سبحان اللہ. مولا علی پاک نے کمبل دے تھلے کج لیا. پھر آپ نے سجدہ تجبہ طہرہ خاتون جنت فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ نے بلایا تے کمبل دے تھلے کج لیا. پھر آپ علیہ السلام نے حسنین کریمین جنہ دے بارے فرمایا کہ حسین میرے وچوں گا, میں حسین وچوں گا. جنہیں حسین نو دکھ دیتا اس نے میں نبی نو دکھ دیتا. جنہیں حسین نہ دشمنی کی اس نے میں نبی نہ دشمنی کی. جس نے حسین بغض کیتا گویا کہ میں نبی نال بغض کیتا. او حسنین کریمین حضور نے بلائے تے دونوں نو کمبل دے اندر کج لیا. میں سلمہ فرماندیاں نے کہ میں ویکھ رہی سا کہ حضور علیہ السلام نے دعا منگی کہ اللہ سونیا میری اہل بیت نو ہر طرح دی ناپاکی تے پلیتی تو پاک صاف تے طیب طاہر کرنا. آپ فرماندے نے میں پوچھیا یا رسول اللہ کیا میں بھی انہاں دے اندر شامل ہاں؟ آپ نے فرمایا میں سلمہ تو اپنے راہ تے بالکل خیر تے ہیں, تو صحیح اپنے مقام دے, لیکن اے جڑا مقام ہے اے صرف انہاں نفوس قدسیاں نے میرے رب کائنات نے عطا فرما چھڑیا ہے. تو پتہ ہی چلیا جتھے اسی نماز پڑھنے ہیں, جتھے قرآن پڑھنے ہیں, اور میرا وجدان کہندا, میرا یقین تے اعتقاد ہے اور عمل کو قبول ہوے یا نہ ہوے. جی اسی سالانہ اج منائے ہیں, اس سالانہ دے اندر خدا نہ کرے ہو سکتا ہے کوئی کمی ہو جائے تو اس کمی دی وجہ نال قبول نہ ہوے, لیکن جتھے اہل بیت دا ذکر ایڈ کر لیا جائے, نبی دی آل نو نال منسوب کر لیا جائے, اور ول پھر میرے رب نے نہیں ویکھنا, رب نے اپنی نبی دی آل ول ویکھ کے گناہگار نہیں بلکہ نیکوکار بنا چھڈن گے. انہاں دی وجہ نال او بھی گناہاں تو پاک صاف طیب طاہر کر دین گے. اللہ سونیا ہو سکدا کسے دے سمجھ وچ گل نہ آئی ہے, فرمایا سنو میرا خانہ کعبہ باپ بیٹے نے تعمیر کیتا ہے, ابراہیم خلیل اللہ نے تے بیٹے اسماعیل نے جب میرا خانہ کعبہ تیار کر لیا, رب نے حکم دیتا ابراہیم تے اسماعیل میرے گھر دے اندر میرے بندیاں نے طواف کرن واسطے آنا ہے. آقا نے سبحان اللہ میرے گھر دے اندر میرے نبی دے غلاماں نے طواف کرنا ہے. اے حج دے عمرے دی نیت دے نال میرے گھر دی زیارت دی نیت نال آنا نے. تے تسی انج کرو کہ میرے خانہ کعبہ نو صاف کر دیو, انہاں دے آون تو پہلا میرے خانہ کعبہ نو صاف کر دیو. توجہ فرمایا جی, اللہ دے نبی ابراہیم, اللہ دے نبی حضرت اسماعیل قوم نبی نے کہ اللہ نبیاں نو بھی آخدا ہے میرے بندیاں نے ہونا ہے, اس خانہ کعبہ نو صاف کر دیو. ہے خانہ کعبہ بیت اللہ شریف اللہ دا گھر, اللہ ہی آخدے نو صاف کرو میرے بندیاں نے ہونا ہے. باری آئے نبی دی آل دی, فرمایا کہ انما یرید اللہ یذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ اے چاہتا ہے یا نبی دے گھر والے تانوں ہر طرح دی ناپاکی تو پاک صاف طیب طاہر کر دے. مولا کتنا پاک کیتا ہے, مایا انج دے پاک نے, انج دے پاک نے جس بدبخت دے وال, جس گناہگار دے وال یہ میرے نبی دی اہل بیت نظر کرم فرمائے گی. وہ گناہگار نہیں, وہ سیاکار نہیں, وہ بدبخت نہیں بلکہ گناہوں کو پاک صاف ہو کے طیب طاہر. اللہ اکبر یا رسول اللہ یا زندہ باد زندہ. پانچ نعرہ پانچ کری, پانچ نعرہ پانچ کری, سوا نعرہ حیدری, نعرہ حیدری.
تہاڈی نیندر دور کرنی ہے، سستی دور کرنی ہے۔ مینوں پتہ لگ گیا تہاڈے تے نعرہ مارن دا رواج نہیں۔ جس مذہب دے اندر اللہ دی توحید دا، نبی دی رسالت دا، اہل بیت دا نعرہ نہ لگے، او محفل نہیں، محفل ہوئی ہوندیاں نے، کنج دیاں رونقاں لگیاں ہوئیاں نے، سونے تے سونے ناپ دیاں، او محفل سب تو چنگیاں نے، جتھے خواجہ اور سلام دیاں، 5 نعرے 35 سوا لاکھ نعرے حیدری حیدری، او جڑا حسینیت مولا علی دا منن والا ہے، بلند آواز نال نعرے حیدری، اعلان کرب و بلا، شہدائے کرب و بلا، شہدائے کرب و بلا، حسینیت حسینیت حسینیت، یزیدیت مرد آباد، یزیدیت یزیدیت یزیدیت، نعرہ حیدری۔ سونے ربا کس چیز تے مان نہیں، اللہ سونے کس چیز تے اور مان نہیں، اگر مان ہے تے تیرے کملی والے دی عظمت مان ہے، سونے ربا اگر مان ہے تے کملی والے دی عظمت مان ہے، سونے ربا اگر مان ہے سانو تے کملی والے دے وجوہات دے چہرے دے صدقے مان ہے، علم نشرہ دے سینے دے صدقے مان ہے، جد اللہ دے گورے گورے ہتھاں دے صدقے مان ہے، اور اہل بیت دے ہاتھ دے ذکر تے مان ہے۔ اللہ سونے بندہ فقیر گناہگار میرے وال نہ دیکھی، میرے عملہ وال نہ دیکھی، صدقہ حسین تے حسین دے نانا پاک دا ساڈی محفل قبول کر کے چودھری افغان صاحب، چودھری عابد صاحب دے باجی دی اج انج دی بخشش کر دے، قبرہ والے اج قبرہ تو نکل کے اے بابا حضور دی قبر تے آ کے اے مبارک دن تیرے نصیبہ والا ہے، اج پہلا سال گزرے تیرے بیڑے دے اندر تیرے پترا نے اجدا بیڑا سجایا ہے، اج رب دا بھی ذکر ہویا ہے، محبوب دا بھی ذکر ہویا ہے، اے محبوب کی آل اے میدان کربلا دا بھی ذکر ہے۔ اللہ پاک مجھے توفیق عطا فرمائے، آمین۔